سرائیکی زبان و ادب کی ترقی و ترویج واسطے دوسری سرائیکی کانفرنس دا انعقاد گندھارا ہندکو بورڈ دی طرف سے کیتا گیا۔ یہ ایک روزہ کانفرنس پہلی کانفرنس دی طرح ڈیرہ اسماعیل خان دے خوبصورت ڈسٹرکٹ کونسل ہال وچ منعقد ہوئی۔ اس کانفرنس وچ مختلف سکالرز، محققین، ادبا، شعرا تے مختلف شعبہ ہائے زندگی سے تعلق رکھنے والے افراد نے شرکت کی تھی۔ کانفرنس دے مہمان خصوصی ضلع ناظم ڈیرہ نواب زادہ عزیز اللہ خان علی زئی ہے۔ انہوں نے اپنے خطاب وچ کیا کہ سرائیکی مٹھی زبان ہے تے انہوں ملک دے تمام صوبے وچ بولی جانے والی زبان ہونے دا اعزاز حاصل ہے۔ اعزازی مہمان ایم این اے جمشید دستی آئے۔ انہوں نے اپنے خطاب وچ کیا کہ علاقائی زبانہ تے ثقافت دی ترقی سے ایک صحت مند معاشرہ پروان چڑھدا ہے تے گومل یونیورسٹی وچ سرائیکی ڈپارٹمنٹ دے قیام دے حوالے نال قومی اسمبلی وچ قرارداد پیش کیتی جا سی۔ اس کانفرنس دی صدارت چیئرمین گندھارا ہندکو بورڈ جناب اجاز احمد قریشی نے کیتی۔ انہوں نے اپنے خطاب وچ کیا کہ گندھارا ہندکو بورڈ نے عملی طور تے احسن اقدامات کیتے تے بہت کم وقت وچ تحقیق و ترویج تے بھرپور کام جاری ہے۔ اساں جڑے نے ایں دے تحت ہزارہ اچ کانفرنس کیتی ہے، کوہاٹ جی کیتی ہے، بے اضلاع سوات جی پروگرام ہے، انشاءاللہ ٹانک جی ہے۔ سارا پروگرام یہ ہے کہ سارے کو نال گھن کے چلنا ہے۔ پاکستان کی خوبصورتی ہے کہ اتھا مختلف اکائیاں ہیں، انہیں چ اپنی خوبصورتی ہے، اپنی زبان دی چاشنی ہے، آرٹ کلچر۔ اگر ان سارے کو اساں اکٹھے ڈیولپ کرے سوں، کوئی ڈسکرمنیشن نہ ہو سی، تو میں سمجھنا کہ سارا ملک بھی مضبوط تھی سی، سارا صوبہ بھی کامیاب ہو سی۔ تے اساں جے رہنا کہہ دے خلاف نہ کوئی تعصب کوئی نہیں، سارا جے رہنا پیغام جڑے سارے صوفیاں نے دتا ہے، محبت ہے تے سارے کو گلے لاون دا۔ گندھارا ہندکو بورڈ دے وائس چیئرمین ڈاکٹر صلاح الدین نے اپنے خطاب وچ کیا کہ گندھارا ہندکو بورڈ 1993 سے ہندکو زبان تے کلچر دے فروغ واسطے سرگرم عمل ہے۔ گندھارا ہندکو بورڈ تے گندھارا ہندکو اکیڈمی اے او ادارے ہون کہ جنہاں دی ہمیشہ ایک کوشش رہی ہے کہ جتنی بھی صوبہ خیبر پختونخوا دی زباناں ہون تے کم و بیش 30 دے قریب زباناں ہون کہ جڑیاں بولیاں جاندیاں مختلف علاقیاں دے کار، تے ساڈی ایک کوشش ہے کہ نہ صرف انہاں دا ادب، انہاں دی ثقافت، بلکہ انہاں دی اس زبان دی ترویج دے واسطے نال جتنی مشکلات یا رکاوٹاں موجود ہن انہاں نوں ختم کرنے دی کوشش کیتی جائے۔ گندھارا ہندکو بورڈ دے جنرل سیکرٹری محمد ضیاء الدین صاحب نے اپنے خطاب وچ کیا کہ ہندکو تے دیگر علاقائی زبانہ دی ترقی واسطے گندھارا ہندکو بورڈ اس طرح دی کانفرنساں دوسرے شہراں وچ منعقد کراندا پیا وے تے آنے والے دنوں وچ ہری پور، بنو، سوات تے چترال وچ بھی علاقائی زبان دی کانفرنساں منعقد کیتیاں جا سن۔ گندھارا ہندکو بورڈ دے حوالے نال عرض کر سکاں کہ گندھارا ہندکو بورڈ پاکستان اج سی 22 سال پہلے وجود وچ آیا ہے۔ گندھارا ہندکو بورڈ کا مقصد یہ ہے کہ ہندکو زبان کے علاوہ ساری خیبر پختونخوا جڑیاں زباناں بولی جاندیاں، ثقافتاں موجود ہوں، انہاں دی ترویج و ترقی کا کام کیتا جائے۔ سرائیکی بھی ساڈے پاکستان کی بڑی خوبصورت زبان ہے۔ 2014 بھی سانے سرائیکی کانفرنس گندھارا ہندکو بورڈ نے اسی مقصد سے منعقد کیتی ہے کہ پاکستانیت نو مضبوطی اسی وقت مل سکتی ہے جدو اس وچ موجود ساری زباناں دی اکائیاں نو اسی مضبوط تے ترقی دیں۔ اس تقریب وچ معروف ادیب ڈاکٹر شاہد مسعود خان نے بھی اپنے خیالات دا اظہار کیتا کہ گندھارا ہندکو بورڈ دی ایک کاوش قابل ستائش ہے کہ انہاں نے سرائیکی زبان دے فروغ واسطے ڈیرہ اسماعیل خان وچ کامیاب کانفرنس منعقد کیتی۔ گندھارا ہندکو بورڈ یہاں دے تعاون تے سرپرستی دے نال اج ڈیرے دے وچ اتنی خوبصورت تقریب دے انعقاد تھی ہے، میں انہاں دا شکر گزار ہاں۔ جناب چیئرمین اجاز احمد قریشی صاحب، ڈاکٹر عدنان گل صاحب، ضیاء الدین صاحب تے اپنی ساری مقامی آرگنائزنگ ٹیم، لالا یاسین صاحب، فاروق عادل، تابے صاحب تے او سارے دوست جنہاں محمد اسلام اوان صاحب دی قیادت دے وچ
ਇਹ ਕਾਨਫਰੰਸ ਦੀ ਭਰਪੂਰ ਕਾਮਯਾਬੀ ਵਾਸਤੇ ਜਿੰਨੀ ਰਾਤ ਮਿਹਨਤ ਕੀਤੀ ਹੈ। ਇਸ ਕਾਨਫਰੰਸ ਵਿੱਚ ਮੁਖਤਲਿਫ ਮੁਹੱਕਕੀਨ ਨੇ ਆਪਣੇ ਆਪਣੇ ਪੁਰਮਖ ਮਕਾਲਾਜਾਤ ਪੇਸ਼ ਕੀਤੇ। ਇਸ ਮੌਕੇ ਤੇ ਦਰਜੇਲ ਸਰਾਇਕੀ ਸ਼ੋਰਾ ਨੇ ਆਪਣਾ ਕਲਾਮ ਹਾਜ਼ਰੀਨ ਦੇ ਸਾਹਮਣੇ ਪੇਸ਼ ਕੀਤਾ, ਜਿਨ੍ਹਾਂ 'ਚ ਮੂਸਾ ਕਲੀਮ, ਜ਼ਿਸ਼ਾਨ ਗੋਹਰ, ਸਾਕਿਬ ਸਈਦ, ਨਬੀਲ ਹੁਸੈਨ ਅਤੇ ਮੁਹੰਮਦ ਰਫੀਕ ਸਾਗਰ ਸ਼ਾਮਿਲ ਹੈ। ਪ੍ਰੋਗਰਾਮ ਦੇ ਇਖਤਤਾਮੀ ਹਿੱਸੇ 'ਚ ਸਰਾਇਕੀ ਮੌਸੀਕੀ ਦਾ ਵੀ ਇਹਤਮਾਮ ਕੀਤਾ ਗਿਆ, ਜਿਸ ਵਿੱਚ ਲੋਕ ਮੌਸੀਕੀ ਨਾਲ ਹਾਜ਼ਰੀਨ ਲੁਤਫ ਅੰਦੋਜ਼ ਹੋਏ। ਕਾਨਫਰੰਸ ਵਿੱਚ ਮੁਤਫਿਕਾ ਤੌਰ 'ਤੇ ਇੱਕ ਕਰਾਰਦਾਦ ਪੇਸ਼ ਕੀਤੀ ਗਈ ਕਿ ਗੋਮਲ ਯੂਨੀਵਰਸਿਟੀ 'ਚ ਫਿਲ 4 ਸਰਾਇਕੀ ਡਿਪਾਰਟਮੈਂਟ ਦਾ ਕਿਆਮ ਅਮਲ 'ਚ ਲਿਆਇਆ ਜਾਵੇ।